جیا، جیا۔ ادھر چل، مہر مبارک دے آویے، ہے نا؟ ہاں جی۔ تے تھوڑے جیہے نا جیہڑے سڑکاں پئیاں نیں، ویکھیں نا۔ جی ہاں۔ سڑکاں تے غریب عوام بہوں ڈھاندی کھلوتی ہے، بھئی مہر نوں گل کرینے آں۔ جی ہاں۔ ہے نا؟ جی ہاں، جی ہاں۔ سڑکاں تے کوئی حالات سدھے کروائیے، مہر نوں جتایا تے ربیے۔ سانوں فائدہ تاں ہووے نا۔ ہاں۔ ہاں۔ ریاض مچڑ میرے نال مقابلے لیندا اے، پر ویس کیویں ہرایا اونوں؟ گل غلط۔ ریاض مچڑ کیویں میرے نال مقابلے لیندا، کیویں اونوں؟ 28,000 لیڈ توں۔ اے وسیب والیاں دا ساتھ آ۔ ریاض مچڑ میرے نال مقابلہ، اے ریاض مچڑ، او بھین نوں، ریاض مچڑ مہر غلام نال مقابلے لیندا، کیویں ہرایا 28,000 لیڈ توں؟ اے مالکا، اے وسیب والیاں دا شکر کراں بھئی، انہاں بڑا ساتھ دتا میں، نہیں تاں میں کدی نہ جت سکدا۔ اوئے آ بیلیا، چلیے مہر در۔ اوئے آ، السلام علیکم مہر صاحب۔ مہر صاحب، مہر غلام صاحب، کیا حال چال نے؟ ٹھیک ٹھاک۔ السلام علیکم مہر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیریت۔ طبیعت سے ٹھیک نے میرا سردار؟ خوش خوش ودے ہیں بھیا۔ جی میرا سائیں، تہاڈی محبتاں ہن بھیا۔ ہور سائیں، طبیعت سے ٹھیک ٹھاک؟ اتاں وا تیرے دل جائے بھئی یار، اتاں وا۔ اوئے آؤ مہر سائیں۔ ہور طبیعت سے ٹھیک ٹھاک ہی نے؟ ٹھیک ٹھاک، خیریت۔ سائیں، عرض آئی چھوٹی جہی۔ حکم کرو۔ او تہاڈے سامنے کیویں تہانوں جتایا ہے پیا، او تہانوں پتہ ہے پیا۔ ہاں؟ جی ہاں۔ اے دفعہ ماشاءاللہ کتنی لیڈ توں جتے ہو؟ 28,000 لیڈ توں۔ 28,000 لیڈ توں میرا سائیں تساں جتے ہو اے دفعہ۔ نہیں، ایہہ غلط گل ہے؟ جی بالکل۔ تے او گل چھوٹی جہی جیہڑی عرض ہے نا، میں کھل کے گل کریندا پیاں۔ اج کہنا کی ہے، گھر دی گل ہے مہر سائیں، تساں ساڈی مجبوری سمجھنی ہے تے اساں تہاڈی سمجھنی ہے۔ تہانوں اے دفعہ گھر آونا پیا بھلا؟ نہیں۔ توڑ حقے دے اُتے بے شک مہر لائیے، تساں آئے کوئی نہیں تے حقے دے اُتے مینوں پتہ ہے حقے تے مہر لاونی ہے۔ مینوں پتہ ہے وسیب والیاں دا ساتھ آہی پیا، نالے تیرا 8000 ووٹ آہی پیا۔ 8000 تے امید آہی۔ مہر سائیں، تہاڈی محبت ہے نا۔ جے سانوں پتہ کوئی نہیں، سانوں جیہڑا دکھ سکھ بننا، اساں تہاڈے بھائی نے آں، ووٹ کہیں ہور نوں دیویے مائیں تے۔ اے بھلا ہو سکدا ہے؟ تے باقی گل ہے میرا سائیں، آیا تاں ہاں، مہر غلام صاحب۔ جی جی، حکم کرو۔ آیا تاں ہاں، نکی جہی عرض آہی۔ بھئی آ، کوئی گھر دے وچ کوئی نالو نال کوئی 15-20 ٹبر بننے آں۔ جی ہاں۔ بھکھ توں روندے پئے آں، گھر آٹا کوئی نہیں، 10 دن ہو گئے۔ حکم کر دین، کتنے چاہیدے نے بھائی؟ مہر سائیں، میں اجے تے کڑکاں نہیں آمدیاں نا۔ جی ہاں۔ تے کوئی میں نا کوئی 20-20 ہزار روپے دی ہو چا۔ تے باقی او تاں ہک ہور چیز یاد آئی ہے۔ او بھیا جیہڑے سڑکاں پئیاں نالو نال، نون والی تے شبو والی۔ اچھا، اچھا، اپنا وسیب ہے۔ ہاں، ہاں، نون والی تے شبو والی سڑک۔ اچھا۔ جیہڑی ویندی پئی بیر نوں۔ او سڑک پوں اگلے دن بارش آئی ہے۔ وڈا بھائی آ ڈھٹھا ہے پیا۔ اوہدی آ فصلیاں ترٹ گئیاں۔ اوئے ہوئے، بڑی دکھ والی گل ہے۔ چاچا ڈھٹھا ہے پیا۔ اوہدا نک چ خون خون آہی پیا، اوہدے نک چ انج خون نکلیا ہے۔ بچیا ہے؟ بس مہر صاحب، کے تاں دساں پیا، او میں آکھیا میں حاضر وینا پیا۔ بھئی کوئی نہ، میں کوئی 2-4 لکھ روپے دی ہو آ جا میرا سائیں۔ چلو ہور نہیں نا، تے چلو او لکھ ڈیڑھ اس تے خرچہ ہوئے سی روڈ تے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ تے باقی جیہڑے غریب عوام ہے، جے آٹا گھر ہے کوئی نہ، گندم ہے تاں تینوں پتہ ہے بھئی حال ہن ہتھ لگنے ہن پئے۔ نے پیسے پیارے نے پئے یار، توں سانوں جتایا یار، تینوں جتنے ضرورت ہے، میں حاضر بیٹھا ہاں بھیا۔ مہر صاحب، تہاڈی محبتاں ہن، بڑی مہربانی مہر سائیں، تہاڈی محبتاں ہن پئیاں۔ تہانوں کدی نہ موئے ٹینشن دینا، حالات ہی ہو جائے آ گئے، نہ پچھو میرا سائیں۔ کہ کدی نہ تہانوں تنگ کریندا۔ نہیں، نہیں، میں تہاڈا مہر ہاں پیا، تساں جتایا، ایم این اے بنایا پیا۔ ماشاءاللہ، ایم این اے بن گئے ہو مہر سائیں؟ جی، جی، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاڈیاں دعاواں پئی، تہاڈی سپورٹ ہے بھائی۔ اچھا مہر سائیں، ساڈی عوام او پچھے کھلوتی ہے بھائی۔ ٹھیک ہے، مینوں ایہہ پتہ کوئی نہ مہر دیرے تے ہوسی سہی کہ کوئی نہ۔ بس آیا وہ، تساں بیٹھو، باقی میں آکھیا یار مہر نہ پتہ کیویں بیٹھو سی، ہیں؟ تے تساں باہر کھلو رہو، باقی عوام باہر کھلی، ڈھول ڈھمکے نال آیا ہے مہر سائیں۔ کیا بات ہے۔ جی ہاں۔ تے ہار دا پچھا بھی ہے پیا، تے ہار تانوں حال نہیں پویندا میں۔ ہار پچھا بھی ہے پیا، تے مڑ اگاں گھر نہ آمساں وت۔ میں کل آمساں نا، جی، ہار تو میں تہاڈے واسطے لئی آمساں وت۔ ٹھیک ہو گیا، کوئی نہیں یار، ویسے ضرورت ہی کائنی ہے، تہاڈی محبت ہے یار، مینوں تہاڈی دل وچ جگہ ہے پئی یار۔ ایہہ ہاراں تے نہیں ویکھی جاندی یار۔ گلاب سائیں، تہاڈی محبت ہن، محبت ہن۔ مہر سائیں۔ ہن ایہہ گل آئی، ایہہ گلاں ہن پئیاں، تہانوں دسی بیٹھا جیہڑیاں میں۔ جی ہاں۔ اگا ویکھ لو، پیسے دی لوڑ ڈاڈھی ہے، میرے گھر آپے آٹا کوئی نہیں۔ جتا تہانوں ہے، او تاں تہانوں پتہ ہے پیا۔ جی، جی۔ تے مگر طالب دے گھر خود آٹا کوئی نہیں، سدھی گل دساں، تہاڈے اگوں مہر سائیں کے لک جی، جی، پتہ لگ گیا مینوں۔ بھک ڈاؤنی کھاندا پیا۔ 5 لکھ روپے یا لکھ تینوں نا ودھ دے دتے پیا، توں علاج شلاج کرا، سڑکاں بنوا، جے ہور ضرورت ہووی تاں مہر بیٹھے پیا۔ اچھا، اے 5 لکھ روپیہ، او حال مہر سائیں، لکھ روپیہ تاں ہے، بیر والی سڑک تے لگ ویسی۔ تے نون والی سڑک تے، او تے 1.5 لکھ اُتے لگ ویسی۔ نہیں، ضرورت ہووی تاں آ جاویں۔ نہیں، تہاڈی محبتاں ہن مہر سائیں، تہاڈیاں محبتاں ہن پئیاں، گل کوئی نہیں ہے پیا۔ تے باقی میں او مچو نانی دے چھڑیا تھا جی، جیندا ایکسیڈنٹ ہویا پیا ہے۔ اچھی گل ہے بھائی۔ ہاں؟ اچھی گل ہے۔ او میں تہاڈے کول ضرورت ہوئی تے میں ہور لے لیساں۔ نہ، نہ، حاضر بیٹھا پیا، مینوں فون کر دیویں یا اتھے کوئی بندہ بھیج دیویں یا آپ آ جاویں۔ ہاں، کوئی 50-50 ہزار میں تیرے گھر دے سچا، مطلب انہاں دے گھر آٹا ہی ہے کہ کوئی نہ ہے۔ انہاں دی لت ترٹ گئی، ہک دی پسلیاں ترٹ گئے، ہک دا نک۔ اوہ ہوئے۔ ہاں؟ بڑا دکھ لگا۔ تے او پکیاں سڑکاں ہوندیاں، او کیا ڈھونا ہے، کیا ویل سلپ آونا ہے۔ ہاں میرا سائیں۔ جی، جی۔ تے باقی مینوں اجازت دیو، بندے باہر پچھے بیٹھے ہی ہیں نا، ٹھیک ہے، مینوں اجازت دیو۔ تے روٹی کھا کے جاؤ پیا، اٹھ پکا پیا ہے پیا، اٹھ بنوایا تہاڈے واسطے۔ اچھا، اچھا، اچھا۔ بس ایہہ کھانا نہیں میرا سائیں، کھانے دی کوئی نہیں، کھانا کھا کے چلے جاؤ۔ مہر سائیں، انہیں تکلف دی ضرورت کائی نہیں۔ پکائی کی جنے میرا سائیں؟ اٹھ بنایا، اٹھ پکایا ہے پیا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ اٹھ، اج کدوں شکار تے کدوں لایا آندے نے کہ مل ہی نے میرا سائیں؟ مل ہی ہے پیا۔ کتنے دا؟ اے لیا پیا 3 لاکھ تے کوئی دے پیسے لگے، 75,000 روپیہ۔ ماشاءاللہ، صرف میں آکھیا جتیا پیا، چلو کوئی وسیب کجھ ونڈ دیواں، خیرات کر دیواں میں۔ بالکل، بالکل، بالکل۔ او میرا سائیں، توں شکار شکار تے ودے رہ ویندے ہو۔ تے ایہدا ہن شوق اٹھ دا کیتا ہی نہیں اچھا۔ جی ہاں، جی ہاں۔ نہیں، نہیں، میرا سائیں، کوئی فرمائش آئی پئی۔ ہاں، اٹھ دا گوشت میرا سائیں بڑا ٹائٹ ہوندا۔ نوکراں آکھیا چلو کرنے آں۔ نہیں، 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 مہر سائیں، کوئی نوکراں دی مننی پیندی ہے، کیوں؟ او تے اک حصہ نا فیملی the. جی۔ بوتل پی کے جاونا تساں، چلو روٹی نے۔ مہر سائیں، اجازت دیو۔ نہیں یار، دوسرا روٹی میں کھاندے نا، تے پانی پی کے جاؤ یار۔ مہر سائیں، اتاولے، چھوہر پچھے کھلوتے ہیں، سارے بندے کھلوتے ہیں پئے۔ نہیں، آ گئی، آ منشی لئی آندا، منشی، آ منشی کول لایا جا۔ ہاں، کاشی بوتل لایو۔ انہیں تکلف دی ضرورت ہی کائے نہیں، مہر سائیں۔ ساڈے تکلف دی لوڑ ہی کائے نہیں، مہر سائیں۔ نہیں، نہیں، ساڈا حق بندا ہے پیا۔ او مہندی جو تساں نہ پاؤ بڑے مہر سائیں، تساں اچھے نہیں لگدا مینوں بھئی تساں آ بوتل پیو۔ سانوں بوتلاں دتیاں کرو، جتایا جو ہے پیا۔ مہر سائیں، آ لو، آ بوتل توں پی لو۔ مہر سائیں، تساں بوتل پیسو؟ نہیں، نہیں، پیو، پیو، تہاڈے واسطے منگائی ہے۔ بڑی مہربانی مہر سائیں، خوش رہو، آباد رہو۔ ہاں۔ لگی منہ ویکھ، باہر دا ڈیڈھ ویکھیا یار، ایہہ بٹھل ہوندا ہے پیا۔ ایہہ ڈھیا ہوندا حرام ہے، اللہ اللہ تے مارا۔ مہر سائیں، چھکن دیو چا اتے۔ جیویں تساں عوام میرے نال ہو نا، میں ایویں تہاڈے نال کھلوساں تے انجے رہساں۔ بے شک، بے شک، بے شک۔ او مہر سائیں، اساں تہانوں جتایا جو اساں تہاڈے نال ہاں، تہاڈا ہی حق انجے بندا ہے۔ بالکل، بالکل۔ ہاں؟ تے باقی سانوں اجازت دیو، بوتل پیندے ہو تے پی لو، نہیں تاں اگاں لے وینا۔ نہ، نہ، پیندے جاوے، پیندے جاوے۔ ہاں، بس۔ ہاں۔ بڑی مہربانی میرا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، مل تے لو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی مسئلہ ہی کوئی نہیں، کوئی ہور اگلی دفعہ ووٹ تو آنے ہیں۔ جی، تابعدار، تابعدار تو۔ اچھا، ٹھیک ہے۔ منہ ویکھ، ایہہ دیا ہویا جی، منہ کھوتے، کھوتے دے کن ہوندے نے۔ لکھ لعنت مارا۔ آ بہت کاشی چلیے، عوام باقی کھلوتی ہے پئی۔